باغاں دے پیڑے، باغاں دے پیڑے، باغاں دے پیڑے، او 30 30، 40 40، 80 80، اوئے 80 80۔ مال چیک کر کے لے جاؤ، مال چیک کر کے لے جاؤ۔ او 30 30، 80 80، او باغاں دے پیڑے، باغاں دے پیڑے۔ او سوچی پیا بندہ گیا، او لٹ لا مال غریب دا، او لٹ لا مال غریب دا۔ او چیک کر کے لے جا، چیک کر کے لے جا۔ 30 30، 80 80، 160، 160۔ ہیلو، ایہہ کینوں پیا آہندا چیک کر کے؟ شامیا، مینوں لگدا اے توں اج وی کوئی نہ میرا مال وکن دیو۔ او تیرا مال بھائیا ہن ویچدا ای پیاں میں۔ ویچدا، انج ویچی دا 30 30، چاہے کی 30 30 لایا ای، 40 40۔ گاہک دوروں دوروں سن کے پچھے ای ہٹ جان۔ او میں تاں میرا بھرا مال چیک کر کے پیا، او لٹ لا، او لٹ لا، او لٹ لا مال غریب دا، او لٹ لا مال غریب دا۔ اوئے اک منٹ چپ کریں نا۔ اوئے ہاں۔ چپ کر۔ ایویں نہ 30 30 لا، کیوں مینوں نقصان کروں ایں؟ او نہیں بھائی، آ جگہ اڈن دے مال۔ اڈن دے، شامیا، تیرا وی اپنا ای انداز اے۔ او میرا اپنا ای انداز اے، نوں پسند تاں پراں وگ جا۔ اج میں تنخواہ میں تینوں دینا، پراں واندا رہو، جویں میں آکھنا توں انج کرنا اے۔ او توں مینوں مڑ کے کوئی تنخواہ دے کے تنخواہ نہیں لیندا۔ تنخواہ ای لینا۔ آرام نال بولی لا، اتے ریٹ رکھ کے لا، توں سستا مال ویچدا پیا میرا۔ مڑ کیویں کر کے میں ویچ؟ آ جا جی، امرود لے لو۔ سوہنا ویچ اگے، میں تیرے توں وچوں پورے کرنے نیں پیسے۔ میرے وچوں کدوں پورے کرنے؟ میں جاندا پیا تے دھیان نال ویچ۔ وچوں ہتھ پا کے وچوں چھک لینے نیں۔ ہاں۔ ہاں۔ اگاں جا بھائیا، ایویں توں نا میرا سر کھان آ جانا ایں۔ او کالیا، پراہنے وی آ گئے نو، تے اج فروٹ وی کوئی نہیں، تے مینوں تے لگدا منڈی جانا پونا اے۔ اوئے منڈی دی کیہڑی لوڑ آ؟ روڈ دے اتے نہیں او امروداں دا باغ او۔ اچھا۔ اوتھوں گریٹ امروداں دا لینے آں، پراہنیاں مڑ کیہڑا بھئی اسی وی جاویے تے او کھواندے ایں دیاں ای شئیاں ہن۔ کیہڑا بھئی ساڈی واسطے بکرا ڈھائی کھڑے ہوندے نیں۔ تے مڑ آ پتہ کر لئیے اوتھوں، جے ول مال جلدا اے تے اپنا اوتھوں ای لے لینے آں۔ توں کئی باغاں دے امرود جو مٹھے ہن تے او لے لینے آں، ایہہ کیہڑی گل اے؟ ٹر آ اگاں۔ آ گا، مڑ ویکھ لینے آں، نالے چیک کر لاں گا مٹھا اے یا کیویں دا اے سین اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ ایہہ کیویں لائے ہوئے نیں؟ شامیا۔ ایہہ اگریٹے لائے نیں، ہور میں کیویں لائے ہوئے نیں؟ ہیلو۔ ہاں۔ سانوں وی پتہ اے، منہ تیرا وی گریٹ رنگا اے، سانوں وی پتہ اے گریٹاں اے، اسی ریٹ پچھدے پئے آں بھئی کیویں لائے ہوئے نیں۔ کیوں اے؟ توں حکم کر، کنا تینوں مال چاہیدا اے؟ اوئے، اسی تے لے لینے آں، کوئی چیک کراویں نا دانا۔ چیک کر آ ویکھ، بسم اللہ پڑھاں میں تیرے۔ ایہہ تے کانا اے۔ کانا اے، توں آپ وی کانا ایں۔ آ چیک کر پریا، ہن ایس توں وڈا کیہڑا ہور تینوں مال چاہیدا اے؟ کالیا، چیک کر کھاں۔ اوئے سنگھ کے نہیں پتہ لگدا مریں توں، سنگھ کے پتہ لگدا بھئی ایہہ مٹھا اے۔ ہور کیویں لگدا؟ اوئے آ چیک کر۔ ہور ہن ٹکی لانی اے؟ اوئے آ ہن چیک کر، کھا کے نا چیک کر۔ کوئی ول کٹے آ جیندے نا کوئی وکھی وی ڈینگی ہوندی اے، ڈیکھ نا، نہ ایندی کوئی شے بننی۔ آ اک واری چیک کر توں وی۔ او کڑمیا، اتے آ سچر سٹ لا، نہیں تے ایویں میدا پاٹ چڑھسے گا۔ پورا چیک کرا۔ آ اتے سٹ لا۔ کی سپرے ہوئی ہوئی اے؟ آ اتے کالا سچر سٹیا، ایویں کھادی تے میدا پٹاکا مار جسے۔ ہاں۔ میرا میدا بڑا ٹائٹ اے۔ ہاں، نہیں، تیرا میدا تے ہے چوڑیاں والا۔ کالیا، امرود تے بڑے مٹھے نا۔ آہ تے کوڑا اے۔ نہیں، مٹھا اے۔ چیک کر۔ آہ کیویں لائے ہوئے نیں؟ اوئے، اکو ای اے سارا ریٹ۔ اکو ریٹ۔ منڈی وچ وی نہیں ایندا تینوں مال لبھنا۔ ایہہ لٹ لا مال غریب دا۔ چیک تے کر او۔ او باغاں دے پیڑے، باغاں دے پیڑے، او باغاں دے پیڑے، پریا سوچی پیا تے بندہ گیا۔ ویکھ نا، امرود اے کہ سیو بیر اے؟ سیو بیر ای مینوں تے معلوم ہوندے۔ ایہہ تے بیر پئے ہن۔ او بیر نہیں۔ اساں امرود لینے نو۔ ہاں، کھا دو۔ اور میں کیہڑا کوئی ایتھے ہلوانے رکھی کھلوتا اے، امرود نو انے او، ویکھو تاں سہی۔ کدوں جھوٹاں جئیاں ہوراں آ جاندیاں نیں ایتھے۔ حوصلہ کر، ایں بڑا کاہلا نہ پو، اسی کئی بلا مرساں۔ او مال لینی تے مال لے، میں گلاں نہ کر، میں مار کے نا چھرا۔ گاہکاں دے نہیں ہتھیں پوی دا۔ نہیں پوی دا ہتھیں۔ امریکہ جو اتھوں پھاتی آ گئی۔ ایتھے آ کے ایس تے۔ آ ویکھ مال ویکھ، ہن میں چیک کریندا۔ چیک کر کھاں۔ ایہہ توں ایہہ کھا کے چیک کر، کھا کے۔ کوڑا اے نا؟ واقعی کوڑا اے، ایندا ذائقہ ای کوئی نہیں۔ دو ترے کھا لا، کھا لا۔ ایتھوں کوئی چیک کر لو، ہاں، ایتھوں۔ ایتھوں چیک کر لو، آ ایتھوں۔ آ کھاویں نا، آ۔ آ چیک کر۔ ایتھوں لیاویں نا، میں ایتھے۔ کینوں دینا جیہڑا تساں ڈرامہ بنا لیا بھائی۔ اونج ای ویکھ کے لاؤ۔ لے۔ او رس گلے ای ہن، چیک کریں نا، کھا کے چیک کر۔ امرود کھان نوں رس گلے، چیک کر مال، چیک کر مال، غریب دا مال چیک کر۔ آ کھان نوں رس گلے نے، آ کھا۔ اوئے، او رہا کر، ہلکے ہو۔ کی ہو گیا؟ مرلے ہوئے ہو؟ او کی ہے شامو؟ او کڑمیا، او چیک کر کے لینے، کیویں لینے؟ نالے تے کئی اللہ دے دے اور آ گئے نا۔ اوئے، چیک کی کردے پن، کھان دینے۔ کردے پن، سیٹھا تینوں پتہ ہی کوئی نہیں۔ سیٹھ صاحب۔ کھان لگے نا۔ کھان دینے، گاہک نال انج نہیں کریدا۔ چیک کر کے نہ لینے، کیویں سن کانے پیلے دے چھڑنے۔ او تسی چیک کر لیو یار۔ سیٹھ صاحب، کی بندہ تساں رکھیا ہے؟ اگوں گال پیا پوندا ہے۔ اوئے میں یار، گاہک ونجینا کہ بنینا، کی توں کردا پیا؟ انج ہی میرا روز رڑی کڈھ چھڑنا، نقصان کردا ہے۔ او سیٹھ صاحب، او اتھوں اے لگے نیں، اتھوں کھان لگے نیں، تے اے تے کوئی برلے نال ہی لوک اساں چیک کر کے کھان دے یار۔ کڑی وی دا نہیں مڑ واہ۔ الا پر آوے نا، ادھوں کوئی ویکھن دے۔ آ ویکھ نا، چیک کر کھاں پہلے، کھان۔ چار پنج میں کھا لین، چار پنج توں کھا لے، جے لے رج گئے نا، ڈول وگ پینا۔ ہن اے کی آہندے؟ کھا تے سہی۔ کتھے گل مکائی ہے، کوئی نہ۔ پتہ نہیں کائی گل۔ جناب، تسی حکم کرو، کنا مال چاہیدا ہے تہانوں؟ اسی آ کھا لئیے، ویکھدے پئے مٹھے نیں یا کائی نہ۔ نال کھاندے وی رہو نا، نال گل مکا لیو، کوئی نہیں مسئلہ تسی۔ نہیں، اسی حوصلے نال، حوصلے نال دسنے آں تہانوں۔ آ جیہڑی پک گئی، اے کیہڑی ڈیٹ تے دوائی آؤ؟ او وڈی قربانی نہیں؟ ہاں۔ اس تے میں دوائی آئی، توں گل کر، توں میری بو سنگھن آیا یا ایتھے امرود چیک کرن آیا ایں؟ اوئے، اوئے پیا نا بھئی، اے انج جویں بھیڈاں دی اُن ہوندی آ، ویکھے نا پک گئے دے چ تے بو آندی پئی بھیڈاں دی۔ اوئے مشک جئی آ، اک واری امرود کھا کے میں دس تینوں کنے چاہیدے نیں۔ او بھائی، ہلو یار، امرود لینے نیں یا کی کرن تسی؟ او پریا، پراں چھڈ، اسی کوئی نہیں لینے۔ او نہیں یار، بھائی جان، میں اوہی لگا آں، تسی۔ اوئے، مٹھے کائے نہیں۔ نہیں، نہیں، اساں لینے ہی نہیں ہن۔ اسی مٹھے کائے نہیں، چنگا۔ بھائی، اور مہربانی آ، ویندے ہو یار۔ بھائی، مٹھے کوئی پراں چھوڑ ہے۔ اسی تے کوئی نہیں لینے۔ کی ہو گیا ایتھے آ؟ اوئے، اسی کوئی نہیں لینے۔ او شامیا، انج ہی میری روز رڑی کڈھ چھڑنا، انج ہی گاہک آندے نیں تے انہاں نوں گھل چھڈدا ایں۔ چنگا توں میرا، تینوں میں تنخواہ دینا، توں میری رڑیاں تے بہہ گیا۔ او سیٹھ صاحب۔ ڈیلی مینوں نقصان ہوندا اے۔ سیٹھ صاحب، شاماں تاں مندے ٹھگدا، پر ایہہ کم نہیں ٹھگ۔ او یار، تیری مہربانی، واندا رہ انہاں دے نال ہی۔ چل، نکل۔ توں ڈرامہ بنا لیا میرے نال۔